بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیاں، کیا حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسیں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں دیوے، سب نوں اپنے کم وچ کامیاب کرے، آمین۔ جی بسم اللہ، اج ماشاءاللہ جمعرات کا دن ہے۔ صبح اٹھ کے نماز پڑھ لئی اے۔ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، اللہ پاک سب نوں نماز پڑھن دی توفیق دیوے۔ تے اج نویں صبح دی جیہڑا نا دیکھو کیسا ماشاءاللہ سورج آ رہیا، تہانوں دکھا رہیا۔ صبح جی کرماں والی گاں اینی سوڑی پے جاندی اے نا، آہندی چھیتی کر کے مینوں میری دھار وی کڈھو، مینوں پٹھے وی پاؤ۔ تے بکری تے بکرا ماشاءاللہ اس توں زیادہ آہندے سانوں پٹھے پاؤ۔ صبح صبح پا دتے نے اگے، تے ہن اوہ کھا کے کھلے نے کرماں والے۔ بسم اللہ دی برکت نال۔ اے لو جی، کھاؤ۔ تینوں تاں میں پانے نے کتر کے۔ ماشاءاللہ میرا بیٹا نہا کے نا صبح صبح تے ہن تیار ہو رہیا کیونکہ ماں دے نال جا رہیا جی، اسیں پٹھے وڈھن جا رہے ہاں۔ اوہ بھائی توڑ آ وی گیا صبح صبح اٹھ کے تے توں اٹھیندا ہی نہیں۔ ہاں علی، چھیتی کر گا، چلیے گا۔ بسم اللہ، پٹھے وڈھ کے تے گھر واپس میں آ گئی ہاں۔ تے روٹی اجے نہیں کھادی۔ فاطمہ لگی سی مرچ لون بنان، میں آکھیا چل توں بنا لا، پانی شانی پی لیا۔ گرمی بہت زیادہ تے سر نوں درد ہن اخیر دی ہوئی کھلی، کیونکہ جدوں نا گرمی ہوندی ہے نا زیادہ تے اس ٹائم نا سر پٹھے وڈھدے آخر زور لگنا ہے، جان کمزور ہے تے سر نوں ہن درد بہت زیادہ ہوندی ہے پئی۔ تے چلو روٹی پانی ہن کھا لینے آں، ویہنے آں فاطمہ رانی نے کی بنایا ہے۔ پٹھے جی لیا کے تے دھپ تے سٹ دتے نے، کیونکہ اتھے برانڈے چ نا اگاں لنگھدے نہیں سن، موٹر سائیکل چھاویں کر دتا ہے۔ باقی ماشاءاللہ جو جانور تاں جیہڑے نا میرے رج گئے نے، بہت ہی میرا اج دل خوش ہویا کہ جدوں میرے جانور رج آون نا، گاں ہے یا بکری ہے یا بکرا ہے، جیہڑے وی میرے جانور میں رکھے نے، جدوں انہاں دا پیٹ بھریا جاوے نا، اودوں میرا سمجھ دل اینا راضی ہوندا نا، اینا راضی ہوندا نا، میں بہت ہی خوش ہونی ہاں۔ تے کیونکہ ایہہ جانور جیہڑا نا، ایہہ منہ چ گونگا ہوندا وچارا، نہ انہاں بول کے پٹھے منگنے، نہ انہاں بول کے پانی منگنا ہے۔ تے اس وجہ توں میرا دل بہت سوڑا پیندا۔ میں انہاں نوں پہلاں رجا کے، کھوا پوا کے بنھ دتا چھاویں، اس توں بعد میں اپنا پیٹ بھریا کراں۔ تے اللہ پاک دا شکر ہے، اللہ دی ذات دا اینا شکر ہے، اینا شکر ہے، لکھ لکھ شکر ادا کرنی اللہ سوہنے دا کہ اللہ سوہنے مینوں بہت سوہنی روٹی وی دیندا پیا، بچے وی دتے نے ماشاءاللہ، ڈنگر وی ہن، مینوں کسے چیز دی کمی نہیں، صرف اک گھر دی کمی، اللہ پاک اوہ وی دیوے گا انشاءاللہ۔ تہاڈی بھیناں بھراواں دی مینوں دعا چاہیدی ہے کہ تسی میرے نال رل گئے نے، انشاءاللہ تسی میرے بھیناں بھرا نے سارے، تے تسی بس دعا کیتی کرو کہ میرا ٹکانا میرا بن جاوے، اللہ پاک مینوں ٹکانا دے دیوے، کیونکہ میں سب واسطے دعا کرنی کہ اللہ سوہنیا سب نوں حیلہ وی دے، وسیلہ وی دے، جیندے کول گھر نہیں اوہنوں گھر وی دے، جیندے کول پت نہیں اوہنوں پت۔ سب واسطے دعا کر دینے آں، سب نوں اللہ سوہنیا عزت دے، عزت دے، اینی عزت دے کہ سب میرے، چاہے کوئی ماڑا ہے بھین بھرا، چاہے کوئی تکڑا ہے، سب نوں عزت دے۔ تے اسیں سب واسطے دعا کرنے آں۔ اللہ پاک دا شکر ہے، اللہ سوہنیا ہر نوں دے، ہر نوں دے۔ کی نال ہے جی؟ ماشاءاللہ، ماشاءاللہ، اج تاں مینوں لگدی دال ہے، دال نہیں ہے جی۔ ایہہ ساڈے پیاز ہے تے لہسن ہے۔ مشین دے وچ ہری مرچ تاں ہے، نظر نہیں آندی پئی وچ۔ تے ادھر سمیرا بی بی روٹی کھا رہی ہے، انہاں دیاں رات نوں ساویاں توریاں بنیاں سن، نال ہی انہاں ساڈے کول مرچ لے لئی تے ماشاءاللہ روٹی کھا رہی۔ ویسے اونج بڑی چنگی چھوہر ساڈے نال ہے، جدوں دی آئی میرے بچیاں دے وچ رس گئی ہے، اپنے بھیناں بھرا چھوٹے سمجھ کے انہاں نال کھاندی پیندی۔ اگر کسے بھین بھائی نے روٹی کھانی، ماشاءاللہ میری دھی نے بہت ہی پیاریاں روٹیاں بنائیاں، پرونٹھے بنا کے رکھے ہوئے سن تے اج کھا لو۔ میں تاں بسم اللہ پڑھن لگی ہاں کیونکہ مینوں بھکھ بہت لگی ہے کہ ریڑھا پٹھیاں دا اسی وڈھیا تے گرمی بہت زیادہ ہے کہ میں مریض بندہ تے مینوں بھکھ ہی بہت زیادہ لگدی جی۔ السلام علیکم، میں ٹھیک ہوں، کیا حال چال ہے؟ ہاں، کوڑی کھیڈی ہے۔ راتی فیر سبق چنگا آیا سی؟ ہاں جی۔ جی بسم اللہ، مہمان آن، چھوٹی ننان میری آئی ہے تے ہن علی محمد کول گوشت منگایا ہے، تقریباً 2:30 ہو گئے نے تے گرمی بھی بہت زیادہ ہے تے میں آکھیا چل روٹی بنا کے دے دئیے، بھکھے ہن آئے، صبح دے چلے آ تے ہن اپڑے نے ساڈے کول۔ تے چھوٹا جیہا نال ساڈا کاکا بھی آیا ہے۔ ہاں کاکا، توں نال آیا ہے؟ نہیں پیندا۔ پانی، روٹیاں بنا لئیاں لگی اے تے سالن ماشاءاللہ بنا لیا سوں تے لگے آں ہن کھان۔ تے ماشاءاللہ بہت پیاری ہر چیز بنی پئی اے۔ تے آ جاؤ، جس بھین بھائی نے کھانی اے، کھا لو۔ ماشاءاللہ بہت پیاری چیز اے۔ جی بسم اللہ، ماشاءاللہ سالن وی بن گیا ساڈا، روٹیاں وی بن گئیاں تے سارے بچے ماشاءاللہ اندر لگے ہن کھان تے ساڈی واری آ گئی اے کھان دی۔ فاطمہ نے پکھا وی لایا ہویا، گرمی بہت زیادہ ہوندی اے۔ شام the time ہو گیا اے تے میں سبزی منگائی اے، نمک منگایا، نمک کوئی نہیں سی، تے سرف منگوائی اے کپڑے دھون والی 50 روپیاں دی، ماچس منگائی اے۔ باقی سبزی کی اے جی، اوہ ویکھ لینے آں جی۔ پتی اے جی، بھنڈی توری پکان لگے آں اسی اج۔ فاطمہ جیہڑی اے، اوہ لگی اے برتن دھون۔ چھیتی دھو پتر۔ آہ ٹوکری مینوں دے دینا، میں اوہ سبزی دھو کے بناواں۔ چھیتی کر۔ گاں میری ماشاءاللہ پٹھے کھا لے، اجے بچائی کھلی۔ ایندا ہن ایہہ دل اے کہ مینوں ہن تازے ہور کتر کے پاون، اگلے اوویں وچ پائے ہو۔ تے پانی شانی پیا دتا۔ اوہ میری ٹوکری مینوں دے دیو، میں وچ روک دیں۔ جلدی کر۔ علی مما دا کم اے جی، میں سبزی بنان لگی ساں تے میں آکھیا چل میں سبزی بنا کے سالن تے رکھ لینی آں تے توں جیہڑے نا اوہ پٹھے پئے ہن تھوڑے جیہے، اوہ کتر لا، کیونکہ موسم اج بہت خراب ہویا کھلا، ٹائم نال کتر کے میں رکھ لا، کوئی گاں نوں ہور پا دے۔ لیکن اوہنے آکھیا توں پٹھے کتر، میں سبزی بنانا۔ تے ہن اوہ لگا کھلا اے، ویہنے آں سبزی کیسے بناندا اے اوہ۔ بڑا اے، بڑا اے۔ جی بسم اللہ، پٹھے میں کتر لئے، لیکن مینوں ساہ بہت زیادہ چڑھ گیا اے۔ تے فاطمہ لگی اے سیویاں بنان، کیونکہ اج جمعرات اے۔ تے جیہڑیاں سیویاں چیچہ وطنی چوں آئیاں ہن نا، بھائی احمد لے کے آیا، میں کہیا چل اج اوہی بنا لو۔ تے اوہ لگی اے بنان۔ چل پا کے پٹھے چھیتی کر۔ کھلی اے گاں میرے کول چا، میں گاں پھدی کھلی، پا۔ چل کھا پٹھے فیر۔ آ بچے نے تھوڑے جیہے پٹھے پا۔ سب توں پہلاں جی پانی گرم ہو رہیا اے، اس توں بعد فیر ایہہ وچ سیویاں پاون گیاں۔ ادھیاں جدوں گل جانیاں نا سیویاں، اس توں بعد فیر ایہہ پانی مدھا کے تے فیر چاہے دودھ پا لوے، چاہے چینی پا لوے سکی، تے ایہہ بڑیاں ودھیا بن جان گیاں، ماشاءاللہ بڑیاں پیاریاں بنن گیاں۔ آٹے دیاں سیویاں بنیاں ہوئیاں جے، آٹے دیاں، سمجھ آئی اے نا؟ کیونکہ جدوں اسی ماپیاں کول ہوندیاں سن، میرے ابو ہوراں دا اک بلا ہے سی لکڑ دا، کیونکہ اوہدی ڈنڈی لکڑ دی ہوندی، بڑا وڈا ہوندا۔ منجی دے دوناں نال اوہنوں بنھ کے، رسے نال چنگا قابو کر کے، فیر اک جنا آٹا جیہڑا نا سخت بنا کے آٹا، اک جنا فیر اوہ لاندا اے، پیڑا جیہا پائی جاندا، دوسرا گیڑا لائی جاندا، اتے مٹھ لگی ہوندی اے۔ اجے میری امی ابو ہوراں کولوں ہے پیا ایہو جیہا بلا۔ تے ایہہ جیہڑا نا ہن چیچہ وطنی چ رواج، لیکن ایتھے ساڈے والے جیہڑے نا ایہہ رواج ہن ختم ہو گئے ہن، کوئی نہیں ایڈا زنانیاں بناندیاں اس طرح دا، لیکن ایہہ بہت ہی ودھیا ہن۔ پاؤ کھا، کنیاں کو پایا جی؟ چل بتھیریاں نیں۔ پانی تھوڑا جیہا ہور پا لو، تھوڑا نہ ہووے۔ پکان لگی اے جی؟ کدو شریف۔ اچھا جی، بڑی گل اے، کھاؤ۔ ویسے کدو نال ذہن بڑا بندا اے، چنگا ہوندا اے کدو۔ تسی وی کھا لو۔ اسی تاں بھنڈی پکان لگے۔ تہاڈا ہی ذہن بن جاسی۔ میرا بندہ کھاندا اے، میں ماڑا کھانی شوق نال، لیکن میرے بچے نہیں شوق نال کھاندے۔ بس میرے بچیاں نوں بھنڈی تے آلو پسند اے۔ ہاں، ٹھیک اے، تسی کھا لو۔ ماشاءاللہ جی، ساڈیاں بن گئیاں نیں سیویاں، بہت زبردست بنیاں، مزے دیاں سیویاں بن گئیاں نیں۔ آئے ہائے، کیونکہ میری پرانی یادداشت اے۔ ادھر ساڈی سبزی بن گئی اے، بھنڈی وی کٹی گئی، پیاز وی کٹیا گیا تے ہریاں مرچاں، ٹماٹر، دھنیا وی کٹیا گیا اے۔ تے ہن میری لگ گئی ڈیوٹی کہ امی کہ توں ہی بنا سالن، فاطمہ آہندی۔ میں آکھیا چلو جی میں ہی بنا دینی آں۔ گاں دی دھار کڈھن دا وی ٹائم ہو گیا اے تے میرا دل اے کہ پہلاں مسالاں نوں ترہ دینی آں، اس توں بعد گاں دی دھار کڈھ لواں گی، فیر میری ڈیوٹی ختم ہو جائے گی۔ فاطمہ جانے تے فاطمہ دا چلھا جانے، فیر فاطمہ ہی روٹیاں بناوے گی، میں تے مساں سالن بناواں گی۔ ماشاءاللہ تیار ہو وی چلا اے، لیکن میرا اجے تیکر نہیں تیار ہویا، اجے تیکر میں پکانا اے۔ چلو کوئی گل نہیں، میں تاں 10 منٹاں چ بنا لینا، لیکن انہاں دی ہوندی اے دیر، کیونکہ چھوٹیاں چھوٹیاں بالکل وچاریاں گڈیاں ہن۔ بسم اللہ، میں سالن تے رکھ دتا اے، پوند بناواں گی، انہاں نوں بھنڈیاں نوں بھناں گی، اس توں بعد بھن کے باہر کڈھ کے فیر پیاز دی تڑکا لا کے فیر ماشاءاللہ بہت ہی مزیدار بنے گا سالن۔ ماشاءاللہ، بھنڈی تے گئی اے میری بن، لیس ساری دی مری گئی۔ ہن اینوں لگی آں کڈھن، کڈھ کے فیر دوسرا مسالہ بھناں گی تے اس توں بعد فیر جیہڑا نا میں اینوں پاواں گی۔ بسم اللہ، باقی تاں ہن مسالہ لگی آں میں ہن بھنن۔ اینوں چنگی طرح بھناں گی، فیر اس توں بعد بھنڈی پاواں گی، مسالہ پاواں گی، مرچ لون سارا پا کے ماشاءاللہ بہت ودھیا ہو جائے گا۔ جی ماشاءاللہ سالن میرا لگ گیا ماشاءاللہ نیڑے، بس سب کچھ پا دتا اے، لون، مرچ، بھنڈی سب کچھ پا دتا اے۔ ہن میں آکھیا تھوڑا جیہا سیک لگ لوے چنگی طرح، جیہڑا نا بھنڈی ودھیا ہو جاوے۔ تے لگی آں دھار کڈھن تے گرمی نے میرا حالات ویکھو جی کی کر دتا اے۔ جی ماشاءاللہ میرا سالن تاں بڑا مزیدار ہن بن گیا۔ بسم اللہ دی برکت نال۔